بسم اللہ الرحمن الرحیم نحمدہ ونصلی ونسلم علی رسولہ الکریم اما بعد۔ عزیزان گرامی، اللہ دے فضل و کرم دے نال اور آقا علیہ الصلوۃ والسلام دی نگاہ فیض نگاہ عنایت دے نال وہابی دیوبندی فرقہ دی بدعات دے متعلق ساری ویڈیوز دا سلسلہ جاری و ساری ہے۔ عزیزان گرامی، وہابی دیوبندی فرقہ اپنے خود ساختہ اصول، خود ساختہ قاعدے ضابطے، زہریلے فتاوی جات کے مطابق جتنا وڈا بدعتی فرقہ ہے، جتنا وڈا مشرک فرقہ ہے، اتنا وڈا کوئی بدعتی مشرک نہیں۔ عزیزان گرامی، وہابی دیوبندی فرقہ خود ساختہ اصول و ضوابط کے مطابق، زہریلے فتاوی جات کے مطابق سنی علماء کو، سنی عوام کو کافر مشرک بدعتی قرار دیں دے۔ در حقیقت ایہو فرقہ اپنے اصول و ضوابط، اپنے قاعدے، اپنے ہی زہریلے فتاوی جات کے مطابق سب تو وڈا بدعتی مشرک فرقہ ہے۔ عزیزان گرامی، ویڈیو کو اگو تے چلاون تو پہلے تساں این بدبخت وہابی مولوی صاحب دی اے ویڈیو پہلے سماعت فرما گنو۔ جیرے ویلے جناب جی کچھ عرصہ گزر گئے، خواب ڈٹھس قیامت دا میدان قائم ہے، قیامت لگی کھڑی ہے، قیامت دی ہول ناکی کو دیت ہے جناب، بڑی وحشت تے بڑی جناب خوفناک حالت اعلان تھی دے۔ جیرے لوگ نمازہ کرنو بعد اوراد وظائف کرن والے ہاں کٹھے تھی ونجن، لوگ کٹھے تھی ویندن، اے بھی وگ گیا، ہاں جی اجر گھنن لگا، لوگ ثواب ملتا پہ، اے بھی گیا سائی میں کو دیو، ایڈے ونجے او نہ دے بن، اڈے ونجے او نہ دے بن، ای کنو آوے اے نہ دے بے۔ بڑا حیران تھیا، سارا مجمع ثواب کھین کے وگ گیا واپس، اے کھڑا ہے۔ انہاں کو آدھا میں کو تا اجر دیو، انہاں کہا کیری شاید اجر کھن دائی، تو سا کیری شاید اجر دے دے کھڑے بے، ایسا تا او اجر کھڑے دے دے ہیں جیرے جناب نمازہ کربات اورات تے وظائف کرنا لے لوگان سائی میں تا کیتا ہے، تو کتنی دفعہ پڑھے، میں تا سائی 100 دفعہ پڑھی کھڑا۔ اگو فرشتے جواب دیوان لگے، ما ہاکدا امر صاحب الشریعہ امر بثلاث و ثلاثین مالک عندنا شیعون، اور مانگو آج اسانے کنو کوئی شے کہنی بھی پاک نبی 33 دفعہ پڑھن دا حکم دیتائی، تو 100 دفعہ پڑھی بدائی، کوئی اجر سانے کتے کہنی، اور پاک نبی دے عمل کو تو فدامن دی کوشش کرن پہ منج، ایدہ مطلب ہی ہوئے کہ پاک نبی دا عمل نہ کسی۔ عزیزان گرامی، یہ ہیں جناب مولوی ابو ایوب دیوبندی وہابی صاحب، جو اپنے ایک بیان دے اندر حوالہ پیش کرنے پین، جن دا خلاصہ مفہوم اے ہے کہ قیامت دا نمہار ہو سی، ایک شخص کو ان دے اعمال دا بدلہ نہ دیتا ویسی، وہ دنیا تے اعمال تا کرے سی، وظائف تا کرے سی، لیکن ان دے اعمال دا بدلہ وہ کو نہ مل سی۔ کیوں نہ مل سی؟ وجہ یہ ہے کہ وہ اللہ دے رسول صلی اللہ علیہ وآلہ وسلم دے دسائے گئے اعمال تو زیادتی کرنے، اضافہ کرنے، این وجہ تو کہ اون دین کو ناقص سمجھے، آقا علیہ الصلوۃ والسلام دے دسائے گئے معمولات، وظائف، اعمال، احکام دے اتے اون اضافہ کیتے، زیادتی کیتی ہے، لہٰذا کو ان دے اعمال دا بدلہ نہ دیتا ویسی۔ عزیزان گرامی، اے اصول مولوی ابو ایوب دیوبندی صاحب ضابطہ اے حوالہ خود پیش کیتے اپنے بیان دے وچ، فقیر ہونے ایک حوالہ پیش کر دینے، وہ حوالہ سماعت کرن تو بعد تسا خود فیصلہ فرمے سو کہ قیامت دے نمہار جے کو جن دے اعمال دا بدلہ نہ دیتا ویسی، او کوئی بے مولوی نہ ہو سن، بلکہ وہابی دیوبندی فرقہ دے مولوی ہو سن۔ عزیزان گرامی، شریعت کامل ہے، آقا علیہ الصلوۃ والسلام اپنے فرامین دے اندر اپنے غلامے کو ہر طرح دی رہنمائی ارشاد فرمائی ہے، رہنمائی میرے آقا علیہ الصلوۃ والسلام فرمائی ہے، اپنے غلامے کو احکامات، معمولات حضور علیہ الصلوۃ والسلام بیان فرما دیتے ہیں۔ اے حوالہ تسا سن سو، کتاب ہے تذکرۃ الخلیل، وہابی دیوبندی فرقہ دے مولوی عاشق تھی، جیڑے مولوی سرفراز خان صفدر گکھڑوی دے مطابق انگریز دے پکے ایجنٹن،
انگریز دے ایجنٹن مولوی عاشق علی میرٹھی صفحہ نمبر 62 ہے این صفحے دے حاشیہ دے وچ مولوی خلیل امبیٹوی سہارنپوری جن دی سوانے تے کتاب ہے جن دے حالات دے اوتے یہ کتاب عاشق علی میرٹھی لکھی ہے ان دے پوتر دے حوالے نال یہ لکھا کھڑے کہ آخری دن ان کی صحت کے لیے مدرسہ میں بخاری شریف کا ختم کرایا گیا تھا۔ حافظ ابراہیم جڑا مولوی خلیل امبیٹوی سہارنپوری دا بیٹا ہا صاحبزادہ ہا ان دی صحت یابی واسطے شفا یابی واسطے انہیں آخری نمار مدرسہ دے اندر بخاری شریف دا ختم کرائے، بخاری شریف دا ختم کرایا گئے ان دی صحت یابی واسطے کہ کوئی شفا ملے۔ عزیزان گرامی، حضور سرور کائنات فخر موجودات صلی اللہ علیہ وآلہ وسلم اپنے غلامے دی ہر اعتبار دے نال رہنمائی فرمائیے۔ آقا علیہ الصلوۃ والسلام دعاواں بھی بیان کیتے مختلف روایات دے وچ بیان ہیں، اگر کوئی بیمار تھی وینے آقا علیہ الصلوۃ والسلام وہ بھی بیان فرما دیتے۔ ہن مولوی ابو ایوب دیوبندی صاحب حوالہ خود پیش کر چکے ہیں، حوالہ خود پیش کر چکے ہیں کہ جائے اللہ دے رسول صلی اللہ علیہ وآلہ وسلم دے الفاظ تو آپ دے دسائے گئے احکامات تو اعمال تو زیادتی کیتی ہے، اضافہ کیتے، قیامت دے نہار انہیں کو اجر نہ مل سی، انہیں کو بھجا دیتا ویسی، لتریشن کیتی ویسی انہیں دی۔ عزیزان گرامی اے حوالہ خود مولوی ابو ایوب دیوبندی سے پیش کیتے، این حوالے دے مطابق اے عمل اسا پیش کر دیتے۔ مولوی ابو ایوب دیوبندی صاحب دے ڈاڈے پر ڈاڈے واسطے کام کیتا گئے، حافظ ابراہیم خلیل امبیٹوی دا پتر ہا، آیا اے دین دے وچ اضافہ کوئی نہیں؟ حضور علیہ الصلوۃ والسلام دے معمولات تو اضافہ نہیں؟ اگر دلیل ہے مولوی ابو ایوب دیوبندی صاحب کولو یا کئی شتونگڑے کولو ابو ایوب صاحب دے چیلے چانٹے کولو کہ آقا علیہ السلام بیماری دے وقت ختم بخاری کرایا ہوئے یا کہیں صحابی واسطے حکم دیتا گیا ہوئے یا کہیں صحابی ایک کام کیتا ہوئے یا کہیں صحابی حکم دیتا ہوئے، مولوی ابو ایوب دیوبندی صاحب وہ حوالہ پیش کریں، وہ دلیل پیش کر دیں۔ اگر بیماری دے وقت آقا علیہ السلام ختم بخاری نہیں کرایا، کہیں صحابی نہیں کرایا، نہ کہیں صحابی حکم دیتے نہ آقا علیہ السلام حکم دیتے، تو من گنو قیامت دے نمار جے کو دھتکار دیتا ویسی، جن دے اعمال دا بدلہ جے کو نہ دیتا ویسی، وہ کوئی بے مولوی نہ حسین بلکہ مولوی ابو ایوب دیوبندی صاحب دے ڈاڈے پر ڈاڈے حسین، اے مولوی صاحب دے ابے حسین، ایو فرقہ حسین، ایے لوگ حسین، ایے مولوی حسین کہ قیامت دے نمار جڑے ویلے اے اجر گنن ویسن ختم بخاری دا تے فرشتے انہیں کو آکسن کہ بھج ونجو، سارے کولو اندہ اجر تمہارے واسطے کوئی نہیں، اس واسطے کہ ختم بخاری نہ آقا علیہ السلام کرائے، نہ کئی صحابی کرائے، نہ کئی تابی کرائے، لہٰذا اج سارے کولو این معمول دے ہوتے، این کم دے ہوتے اجر کوئی نہیں، بلکہ تمہاری تشریف دے ہوتے ساری طرفوں ٹامب پھیرے ویسن، لتریشن کیتی ویسی، انہیں دی ٹکور کیتی ویسی، اے وڈے بدعاتی اور اے بدعت اساں این کتاب دے وچوں پیش کر دیتی ہے۔ یا تا ہمت کرے مولوی ابو ایوب دیوبندی صاحب این بدعت دے اوتے کوئی حوالہ پیش کرے، یا کوئی صحابی دا قول و فعل پیش کرے، یا کوئی حدیث پیش کرے آقا علیہ السلام حکم دیتا ہوئے یا کام کیتا ہوئے، یا من گی دے کہ اے سب تو وڈا بدعاتی ہے، اندے وڈے بابے ڈاڈے او بھی بدعاتی ہیں، اور قیامت دے نمار انہیں بدعاتیں کو انہیں دے معمول دا صلہ نہ دیتا ویسی۔